دے طور تے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے پیاریاں دی جدائی دا غم، اپنے پیاریاں دی جدائی دا صدمہ، کدی عارضی جدائی ہوندی ہے۔ نبی پاک علیہ السلام دا ایک پروانہ حضرت ابو سلمہ رضی اللہ تعالی عنہ تے بی بی اونا دی اہلیہ محترمہ حضرت بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہا مکہ پاک جو ہجرت فرما کے نا تے مدینہ پاک دی طرف تشریف لے جان لگے نے، اجے مکہ پاک جو نکلے نہیں تے جناب ابو سلمہ دے گھر والیاں نو پتہ لگا، ادھروں سسرال والیاں تک خبراں پہنچیاں کہ جناب ابو سلمہ تے ام سلمہ مکیوں ہجرت کر کے جا رہے ہیں۔ ادھروں جناب ابو سلمہ دے اپنے پیکے آ گئے، اپنے بھائی آ گئے، آ کے کہن لگے ابو سلمہ آ دودھ پیندا جیڑا تواڈا بچہ ہے اے ساڈی نسل دا اساں اینوں تواڈے نال نہیں جان دینا، تساں جانا تے پہ جاؤ، اساں اپنے بچے نوں نال نہیں جان دینا۔ ادھروں جناب ام سلمہ دے گھر والے آ گئے، کہن لگے ام سلمہ ہائے اساں تینوں جان نہیں دینا، اور ابو سلمہ گل سن لے اساں تینوں بیٹی دا نکاح اس واسطے تے نہیں نہ دیتا، ساڈی بیٹی نو در بدر تکے کھواندا پھرے، ساڈی بیٹی نو در بدر دی کھے کھاندا پھرے، اے نہیں ہو سکدا، تو جانا تے چلا جا، اساں اپنی بیٹی نو نہیں جان دینا۔ اور واہ ابو سلمہ میں تواڈی عظمت تو قربان جاواں، نبی پاک دی محبت کیسی اللہ نے تواڈے دل دے اندر معجزان فرما دیتی ہے۔ فرماندے نے تسی اپنی بیٹی لے جانا چاہندے ہو تے لے جاؤ، اپنے پیکیاں نو فرمایا تسی بچہ لے کے جانا چاہندے ہو تے چلے جاؤ، میں بیوی چھڈ سکنا واں بچہ چھڈ سکنا واں پر آمنہ دا لال نہیں چھڈ سکدا۔ ایمان دا نام ہے، دعا کرو اللہ سانو بھی اے ایمان نصیب فرما دے، نبی پاک علیہ السلام نال ایسی عقیدت محبت پیدا فرما دے کہ محبوب تو ماں باپ بہنا برا رشتہ دار یار بیلی سجن ساتھی اور سارا جہان بھی قربان ہوندا تے ہو جائے، سارا جگ جاندا تے جائے، عرش والے رب دا قرآن نہ جائے، مدینے والا مصطفیٰ نہ جائے۔ دعا کرو اللہ انج دا ایمان نصیب فرما دے، اور الحمدللہ ہر مومن اپنے دل دے اندر تمنا تے آرزو رکھ دے، تنوار دیواں میں منوار دیواں، تنوار دیواں میں منوار دیواں۔ تہاڈا بھی پروگرام ہے کہ کوئی نہ؟ پتر تسی ٹون لا کے انج بیٹھے ہو جویں سارا دن پانی لائی رکھے دے، پانی لان والا دور تے لنگ گیا، اگے ہو کے بیٹھو، کندھاں دا سہارا چھڈو، اللہ دے آسرے بیٹھو۔ تنوار دیواں میں منوار دیواں، تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، چن نو بھی کر کے تو کھنوار دیواں، میں اولاد تے پینا پائی وار دیواں، میں اولاد تے پینا پائی وار دیواں، سنے بیویاں باپ مائی وار دیواں،
میں اولاد تے پہنا پائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں تے گل بڑی پیاری میں سردار جگ دے تو جگوار دیواں میں سردار کون محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں سردار جگ دے تو جگوار دیواں او دی جتی اتوں میں پگوار دیواں میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ آپ دا جانثار مکیوں نکلن لگے انہاں آکھیا اساں بیوی تیری نال نہیں جان دینی انہاں آکھیا اساں تیرا بچہ تیرے نال نہیں جان دینا فرمایا تسی بیوی لے جاؤ تسی بچہ لے جاؤ بیوی چھڈنا گوارا ساڈے ورگا ہوندا تے او آندا ہن تانوں پتہ ہے نا پھر جیاں تو بغیر تو نہیں نہ گزارا ٹھیک ہے جی دین اسلام شریعت اپنی جگہ ٹھیک ہے اور جیاں تو بغیر تو نہیں نا ماں نو پاویں کدی جی نہ آکھیا ہوئے پیو نو پاویں کدی جی نہ آکھیا ہوئے تے بیگم دی واری ہے ہن جیاں تو بغیر تو پھر نہ گزارا ہوندا میں قربان جاواں نبی دا غلام صلی اللہ علیہ وسلم کہنے لگے لے جاؤ تسی بیوی لے جاؤ تسی بچہ تنے تنہا میرے پاک پیغمبر علیہ السلام دے کول مدینہ پاک چلے جاندے نے کائنات دے امام علیہ السلام نہ ملاقات ایک سال دے بعد ام سلمہ دے گھر والے انو تے جناب ابو سلمہ دے گھر والے انو لوگاں کہہ کو آکے انہاں کیوں تو اٹھا مذہب نہیں مان دی اس بیچاری تے کیوں ظلم کر دیو پہ او دا بچہ انو دیو تاکہ اپنے بچے نہ ملاقات کرے ایک سال دے بعد تقریباً بیٹا ملیا تے ماں دی ام سلمہ تنے تنہا مکہ پاک چوں مدینہ پاک تشریف لے جاندی آنے عارضی جدائی سی نا عارضی جدائی نو اللہ نے ملاقاتاں دے اندر تبدیل فرما دیتا ہے جناب ابو سلمہ نال ملاقاتاں ہوئیاں دوویں جی ہنسی خوشی اپنی زندگی دے دن گزار رہنے مرضیاں رب دیاں ان ہمیشہ ہمیش دی جدائی دا وقت آ گیا جناب ابو سلمہ دنیا تو رخصت فرما جاندے نے انا للہ و انا الیہ راجعون اپنے پیاریاں دی جدائی دا غم بھی بڑا عجیب ہوندا ہے اے تے اونوں پتہ ہے جنہاں نوں انہاں غماں چوں گزرنا پیندا ہے جاؤ پوچھو انہاں نوں جا کے حضرت بی بی ام سلمہ دے شوہر جناب ابو سلمہ دنیا تو رخصت فرما گیا ماں جی پریشانی دے عالم دے اندر نے میرے پاک پیغمبر علیہ السلام دا دسیا ہویا ایک نسخہ تے وظیفہ اور خیالی والے اور تسی بھی پلے بن کے لے جاؤ اللہ نہ کرے مشکل حالات آ جان کوئی مالی نقصان ہو گیا کوئی کاروباری نقصان ہو گیا تے اے وظیفہ پڑھیا کرو اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرم منہا اے وظیفہ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا ام سلمہ فرمان دیا نے میں وظیفہ تے پڑھاں گی ضرور پڑھاں گے پر میرا خاوند میرا شوہر ابو سلمہ انہا عظیم انسان سے او دے نالو چنگا او دے نالو نیک او دے نالو ملنسار او دے نالو خوش اخلاق بندہ منو پورے خاندان وچ نظر نہیں آ رہا کیویں او دے نال دا منو نظر نہیں ہوندا تے او دے نالو بہتر والا منو کیویں مل
ملے گا، پر میں نبی پاک علیہ السلام دا حکم سمجھ کے آپ دی زبان تو نکلے الفاظ سمجھ کے اے وظیفہ پڑھن لگ پئی۔ واہ میرے مولا میں تواڈیاں قدرتاں تو صدقے جاواں، ادھروں ام سلمہ دے عدت دے دن پورے ہوئے، ادھروں میرے مصطفیٰ نے پیغام نکاح کر دیتا ہے۔ سبحان، اور ام سلمہ فرمایا کر دیا سر کوئی شک نہیں میرے خاندان اندر ابو سلمہ جیسا انسان نہیں، پر عرش والے نے میرے تے ایڈا وڈا انعام فرمایا، لکھاں ابو سلمہ محمد مصطفیٰ دی عظمت تو قربان کر دیتے جان۔ اللہ نے اس کائنات دے امام دا نکاح بی بی ام سلمہ نہ فرما دیتا، اور او ہوئی ام سلمہ پھر جنوں رب العالمین نے ام المومنین بنا دیتا ہے۔ معمولی جی بات